نبی علیہ السلام نے فرمایا سبعۃ یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، قیامت والا دہاڑا جہڑے دہاڑے اللہ دے عرش دی چھاں تو علاوہ کوئی چھاں کو نہیں ہونی، اس دہاڑے 7 قسم دے خوش نصیب بندے ہو سن جنوں اللہ اپنے عرش دی چھاں تلے جگہ نصیب کرے سی۔ میدان محشر دیاں گرمیاں، سورج سر تے کھلوتا ہے، چھاں دی کوئی جھاں کو نہیں ہونی، ذرا گرمی تھی وے بندہ چھاں لبھیندا ہے کتھیں چھاں تے کھلوواں، اس دیہڑے بندے چھاں لبھیندے ودے ہو سن، اللہ دے عرش دی چھاں ہو سی اور کوئی چھاں کو نہ ہو سی، تے اللہ دے عرش دی چھاں تلے بھی ہر بندہ بھج کے نہ وڑ وے سی، اتھے بھی خوش نصیب ہو سن جنوں موقع مل سی تے جگہ مل سی۔ فرمایا 7 قسم دے خوش نصیب بندے ہونے، کیڑے 7 خوش نصیب؟ نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ او حکمران جڑا انصاف کرنا لائے، اس نو اللہ دے عرش دی چھاں تلے جگہ نصیب ہو سی۔ دوجا او نوجوان شاب نشأ فی عبادت ربی جڑا اپنے رب دی عبادت دے اندر اپنی جوانی پہ گزریندا ہے۔ تیجا او بندہ رجل قلبہ معلق فی المسجد، او بندہ جس دا دل مسجد نال لگا ہوا ہے، ہر ٹائم مسجد دی فکر، مسجد چاونا ہے، نماز پابندی نال پڑھنی ہے، ایک نماز پڑھ کے گئی ہے اگلی نماز دی بات فکر لگ گئی ہے۔ چوتھا نبی علیہ السلام نے فرمایا او دو بندے تحابا فی اللہ جڑے آپس وچ اللہ دی خاطر محبت تے دوستی رکھنا لین، اجتماع علیہ و تفرق علیہ، اللہ دی محبت دی خاطر جمع ہونن، اللہ دی خاطر وکھرے ہونن، انہاں دا تعلق تے دوستی تے یارانہ صرف اللہ دی خاطر ہے۔ اے خوش نصیب بھی اللہ دے عرش دی چھاں دے مستحق بنوے سن۔ تے پنجواں او بندہ طالبت ہوئی مرات ذات منصب و جمال، کہ جس بندے نو بڑے خاندان علی تے بڑے حسن و جمال علی عورت گناہ دی دعوت دے وے، سارے اسباب میسر ہون لیکن اللہ دے در دی وجہ تو گناہ تو رک ونجے، اے خوش نصیب متقی بندہ بھی اللہ دے عرش دی چھاں دا حقدار ہوے سی۔ چھیواں او بندہ جس دے دل دے اندر اللہ دا خوف آئے، اپنے گناہاں دی یاد آئیے تے اکھ دے وچ ہنج آ گئیے، اے بندہ بھی جس دے دل وچ اللہ دا ڈر ہے، اللہ دے عرش دی چھاں دا حقدار بنوے سی۔ تے ستواں او بندہ جڑا اللہ دے نام تے صدقہ دیندا ہے تے انہیں چھپا کے دیندا ہے، جو سجے ہاتھ نال دتا ہے تے کھبے ہاتھ نو پتہ ہی نہیں لگا، اے بندہ بھی اللہ دے عرش دی چھاں دا حقدار بنوے سی۔ تو اللہ دے عرش دی چھاں دا حقدار بننا ہے، انہاں 7 خوش نصیباں دے وچ اپنا نام لکھواؤن دی کوشش کرنی ہے۔